مالک اللہ شام دے ویلے جتنے ہتھ تیں کریم دے دربار دے وچ بلند ہن صدقہ انہاں ہتھاں دا جنہ دے کٹیون دے بعد حسین دیاں بہناں رول گئیاں ہائے نہیں تیری آمین مالک اللہ اس باب الحوائج دی عزت دا صدقہ جن دے بارے تیرا 6واں امام پہ فرمائندے جن دی کوئی دعا مستجاب نہ ہوئے او بندہ اللہ نو میرے جد عباس دا واسطہ دے وے سائل پوچھے مولا غریب تو ہو رہی ڈھیر گزرن تے علماء لے دنا کیوں آن دے اور روندے روندے ڈاڑی صادق امام دی پس گئی رو کے پہ فرمائندے نے او غریب ہے جن دی زندگی دی کئی حسرت پوری نہیں ہوئی جیڑا آخری ساتھیں حسرت بریاں نگائیں سردار حسین دروے کیا دے مولا ایو حسرت ایک حملے دی اجازت میں لونے عباس تے کرسیں کیا ہاتھ بن کے پیا دے مولا ویکھے نا او ہس کے پیا لگ دے جیں تیرے اکبر نو نیزہ مارے مولا او ہس کے پیا لگ دے جیں تیرے جین دے قاسم تے گھوڑے دوڑائیں مالک اللہ اس بادشاہ دی عزت دا واسطہ حاضرین دیاں نیک دعائیں مستجاب فرما میرے مولا جتنی اکھاں مظلوم حسین دے غم وچ وستیاں اس جادہ زوار بنا لنگراوے آلے جتھے 9 لکھ بے غیرت ہس ہس کے آدائی مارو ہکا 4 سالان دی دی آئی جیڑی ہر کہیں دے منت کر کے آدھیے نہ مارو اے دے چھڑاوان آلا کوئی نہیں ریا جیڑی آدھیے نہ مارو جائیں دے چھڑاوان کان ہاتھ وداوان آئی نہ پہلے ہاتھ کلم کرا کے چپ کر کے دریات سمگی ہے مالک اللہ اس آئید صدقہ سن سارے انو معرفت دنال کربلا دا زوار بنا مالک جتنے بے رزق آئے والی خراسان دی پاک نلین دا واسطہ رزق معرفت رزق وسعت عطا فرما میرے مولا بانیان مجلس سیدزادے دی پیر تقیر شاوران دی سید کوشش دربار سیدہ دے وچ مستجاب فرما مالک انہ دے بزرگان دے درجات بلند فرما والدن و صحت نال لمبی زندگی عطا فرما مالک اللہ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما ایسے مومنین جنہ دا فاتحہ پڑھنا لکوئی نہیں انہ دے بھی درجات بلند فرما واجب نہیں ہو جب سمجھ کے آمین آکھنا میرا مالک اللہ زمانے دے امام دا جلدی ظہور فرما بادشاہ دی آمد تو پہلے انہ دی زیارت دے قابل بنا اپنی دعاواں دلن دے وچ رکھ دے ہویاں صلوات اتنی بلند پڑھو جویں ذہناں دے وچ مقام حسین بلند ہے نعرہ تکبیر تسبیح سیدہ دا غاز اللہ اکبر تو اندے باواز بلند تلاوت فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت امتی رسول دے خوش ہو کے بولو نعرہ رسالت نعرہ حیدری سارے صاحبان یک زبان مل کے تلاوت قرآن بازو بلند حیدری حسینیت حسینی خوش ہو کے بولے حسینیت یزیدیت محمد و آل محمد دے دشمنہ تلانت باواز بلندتر صلوات اللہم صلی اللہ اجازت ہے سے نوکری شروع کریں بابا صلوات انج پڑھو جی میں گھرانہ لائے کے صلوات ہے اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی
सैयदना अंबिया वल मुरसलीन नबी दिदात सलवात सुम्मा सलातो व सलाम अला सय्यदना वसीय्यिन व अमीरिल मुमिनीन ची सलवात व अला सय्यदतिल जलीलातिल यकीनन ये सोच के टुरायो उन्होंने मुकान दे आवाए जिन्होंने भरे मदीने चू मां कान कह नहीं परचाया मखदूमते मुकद्दसा कदाई ता वसदे आई जड़ा लुटिए मज़लूम तिल महरूम तिल रोंदी वली आई बीबी आदि आँख खोल कुरान मसाइब दा ते सोना मां उजड़ी दी गाल केड़ी गाल ना पत्थरां दी ओ बरासात कोलो गए निखेड़ मावा तू मरहबा मरहबा कह में चाहे नावे शाम दे बेले वह के शाम वाले गरीबां नूं रोवण आला बुजुर्गो केड़े वेले दवैन पिया करेना बाजार शाम अकबर दी लुटी होई बरात अज़ादारा जना अलीन अकबर दी उजड़ी हुई बरात शाम दे बाजार चाहिए इस्तकबाल करने वाले अंदर रश वध गए जेड़ा हाली तई आए नहीं कर सकिया इस्तकबाल किवें कीतने झोली दे विच कुछ खारदार फुल हैं रोवण वाले जदा कोई फुल कह बराती ते आंदा लिबास दा रंग तब्दील होवेंदा मरहबा कह में चाहे ना भी अज़ादारा जदा रश वध गई है अली अकबर दे पालन अली माए उथे आइए जिथे बुढ़ड़ा सजादा अज़ादारा मां सामने आइए सर ते चादर ताई कोई ना तेरे इमाम अखा बंद कीतिए ना रन्निए तेरा रा के खड़िया दी आँख बाल कुरान मसाइब दा ते सोना मां उजड़ी दी गाल इन्ना पत्थरां दी ओ बरासात दे विच गए निखेड़ मावा तू अज़ादारों यो जी गल कीती है तेरे चौथे इमाम दा खून वधिया है और उन्नीए तेरा रो के पया दिए सज्जाद मासूमा ओ मैनू नहीं लभदी बाजार दी बे विचाले मता कोई आ मारे आया दी मेरे ना पहले पानी बे अण संभाले आदि अरमाने अज गाजी होया मरहबा बहुत सोहने इस्तकबाल कितने
سوائے غم حسین دے کہیں غم چھائے ناوے ذکر دی تکمیل واسطے سیدن دا حکم آئی حاضری ضروری آئی اور پھر اتنا بڑا دن وعدہ وفا ہو گیا مقصد پورا ہو گیا اپنے اپنے ٹرے دے بہترین اجر واسطے باواز بلند صلوات تلاوت فرماؤ اللہم صلی اللہ علیہ سیدن دا حکم مجلس سزا دی چاچا تکمیل دی خاطر فقط ایک جملہ فضیلت دا ایک بندہ تیرے 6ویں بادشاہ دے دورج بادشاہ دی بارگاہ دے وچ آیا آخر تے بیٹھے تھکے تے نہیں بیٹھے سائیں مہربانی چلو میں لفظ تبدیل کرا میرے بزرگاں دی بھی دعا ونجیں اس کریم دے دربار وچ آیا جنوں 14 سچیاں دے وچوں صادق کہہ دین مہربانی اے ہاتھ کسے کمی دے محتاج نہ ہوئن جنوں 14 سچیاں دے وچوں صادق آکھے ویندے بادشاہ دی قدم بوسی کرن دے بعد بادشاہ دے قدمہ تے ہتھ لاون دے بعد آدھے مولا مشکل کشا سمجھ کے مشکل کشا دا پتر تے وارے سمجھ کے ایک مشکل آسان کراون آیا ہون تے لنگر کیتی بیٹھے ہو سائیں ایک مشکل آسان کراون آیا ایسا کہ مشکل آسان کراون آیا محمد باقر دا پاک بچڑا خاموش دوجی دفعہ وقت مولا میں گزارش بھی کردہ مشکل بہوں وڈیے مولا توارے دربارے چاہیاں سائیں وقت خاموش تریجی دفعہ ہاتھ بن کے پیا دے مولا مشکل بہوں وڈیے جڑا حاضر بیٹھے نوکر دے حق کے دعا ہو ویسے جڑا تریجی دفعہ کھنا مشکل بہوں وڈیے جہان دیاں خوشیاں تے شادمانیاں سمیٹ کے تیرے 6ویں امام دے چہرے دے طواف کیتا مسکرا کے پیدنو ساڑے منن اللہ تین نہیں پتا اللہ ایو جے مشکل بنائی نہیں جڑی ساڑے بوہے تے آسان نہ ہوں دی ہوئے مہربانی سائیں ایو جے مشکل خلقی نہیں ہوئی جڑی ساڑے دروازے تے آسان نہ ہوں دی ہوئے سائیں فرمایا او وط جو مشکل کھڑا آدھیں آنکھیں تیری اوہ مشکلی میں صادق آپ نہ چڑھساں مہربانی بہت شکریہ جی او سوالی میں آپ نہ چڑھساں ہاتھ بن کے پیا دے بادشاہ تساں میرا سوال جان دے ہو ذہین مجمع میرے سامنے لفظ میں ہولنے آکھنے جے لفظ اچ اثر ہویا آپ پہ تو دعا کر چھوڑے سے ہیں مولا تساں میرا سوال بھی جان دے ہو سائیں فرمایا فقط سوال نہیں جان دا سوال دے پیچھے تیری نیت بھی جان دا تیری مرضی دی بات ہے بہت شکریہ جی اس سوال دے پیچھے تیرا مقصد بھی جان دا سائیں فرمایا جی تو سوچ کے ٹریں او جان دا جیڑے رستے نال آئیں او جان دا رستے دے جتنے بندے نال ملے او جان دا صادق آل محمد پہ فرمائیں دے مسجد دے باہر کھڑو کے جیڑی گل کلیاں سچیں دا رہی ہیں نا میں 6 او ہی جان دا مہربانی میں صادق جان دا آدھے مولا پھر مہربانی فرماؤ سائیں میرا مشکل آسان فرماؤ سائیں فرمایا غور نال سن میں آکھے میں جان دا سامنے بیٹھے ہوئے تو نہیں جان دے تو سوال کر انہاں بیٹھے انہوں پتہ لگے تیں سوال کے کیتا ہے میں صادق جواب کیڑا دیتا ہے ہاتھ بن کے پیادے بادشاہ توڑے ڈاڈے علی دا فرمان آئی لوگوں میں تو پوچھو میں زمین دے رستے نالوں آسمان دے رستے بہتر جاندہ آخری بیٹھے انہیں گل لینے سائیں بہت شکریہ جی یا مولا پھر سوال زمینی نہیں سوال اتلے سائیں فرمایا کر سوال آدھے مولا پچھن فقط اتنا آیا اس زمین تے کوئی ایو جیا رستے ہی ہے جیڑا سیدھا جنت چوہندہ ہوئے جیڑا ونجنا چاہوے او بولے جیڑا ونجنا چاہوے ہاتھ بلند مل کے حیدری مولا کوئی ایو جیا رستے ہی ہے مولا نیاز قبول فرماوے کوئی ایو جیا رائی ہے جیڑا سیدھا
जन्नत चवेंदो वे जेड़ा बंदा हाजिर अलीन वलीउल्लाह पढ़ दे कलमा मुहम्मद मुस्तफा दा पढ़ दे हसनैन दा करे हाँ ठर वैसी जेड़ा बार बार आदे ना कोई रस्ता है चच जेड़ा जन्नत चवेंदो वे साईं फरमाए वत वत जन्नत दा राह पुछना लिया मैं 6वां पिया पुछदा इतना दसा जन्नत दा जो राह वदा पुछ दे दिल साडे विलायत ही रख दे बोले ओ बंदा जांदा बोलन दिल साडी विलायत मवद्दत मोहब्बत रख दें चाचा बंदा सच्चियां दे मनण वाला होवे ना साईं जुबान तू सच बह रंदे सर झुका के पिया दे मौला थोड़ा थोड़ा मने ना मौला थोड़ा थोड़ा मने ना साईं फरमाए थोड़े थोड़े दा के मकसद हाथ कदम ते रख के पिया दे हैं मौला मैं जो सारा मन्ना मैं कोई सलेमान जैनू समझ आइए मौला मैं कोई अबू ज़र हाँ मौला हाँ मनेंदा हाँ हाँ गुनेगार मगर हुबदार तुआडा 6वें बादशाह दे करीमी वेख मुस्कुरा के पैदन अच्छा चलो इतना दसा जितना दावा खड़ा करे ने उतना मैं सादिक नु मने ने नतीजा देवन लगा जितना दावा खड़ा करे ने उतना मैं सादिक नु मने ने सर झुका के आदे जी बादशाह तुहाडी इज्जत दी कसम है जितना अदा खड़ा इतनी विलायत मोहब्बत मवद्दत तुहाडी मैं अपने दिल च रखदा बंदा आया बैठो वे साई लवे 6वें बादशाह दी गल सुने ते बोले नहीं हो ही नहीं सकदा जदा बार बार आखे ना मौला तुहाडी विलायत मवद्दत मोहब्बत मैं अपने दिल च रखदा साई मुस्कुरा के पैदन वत मुबारक होवी सानू जो मने ने ओए कमलिया सानू मनन दे बाद जन्नत च खलो के जन्नत दे राह वदा पुछ दे मेहरबानी जन्नत च खलो के जन्नत दे राह वदा पुछ दे ओ जन्नत होंदी है जिथे जन्नत दे वारिस मौजूद होवन और मजलिस इमाम हुसैन ऐसी जाए एक नहीं 14 वारिस साहब आंदे ने और 2 अज़ादार कोई आवे ना आवे 2 अज़ादार यकीन ना देन बिस्मिल्लाह मेरे बाद मालकन दे बहुत अच्छे मदा खान भाई गुलाम बास कंदरानी से मालिक हर कदम ते मुहाफ़ज़त फरमावे बहुत शुक्रिया जी बस एक जुमला फजीलत दा कोई आवे ना आवे जिया कोई आवे ना आवे 2 अज़ादार जरूर आ बांधे ने एक रात रोवण वाला चलो मैं लफ्ज़ तब्दील करदा एक ओ जेड़ा खून रोवण वाला बई ओ जेड़ी शाम दे बाजारें च खून होवण वाली अज़ादारों मंगी करो दुआ शाला कई थी उजड़ के पेके शहर च ना आवे वस्ते घरां दे लोग बैठे हो ते भाई गुलाम बाद शाम दा वेले अल्लाह न करे धी उजड़ के पेके शहर च आवे लंगरावे आले वत अगली दुआ मंगी कर जे धी उजड़ के आवे त पेका घर वसदो होवे असगर दी मां उजड़ के अपनी पेके शहर च आई शिमर ले ऐलान नच के ऐलान किया लोगों हलब दा शहर आ गई है तेरी मर्जी तू है कर न कर सुनिया हर कहीं जिमें हुसैन दी 4 सालां दी बुढ़ड़ी धी सुने ना रोवण वाले इंज कहीं नहीं सुनिया तड़पिए और साहिबे किताब लिख दे अली दियां धियां दे हाथ उल्टे पाबंद हैं पीर जफर शाह जी वाहिद हुसैन दी धी देंदे हाथ इंज गल वाली रस्सी दे नाल पाबंद हैं अज़ादारों जे मंजर तेरे ज़हन बन गई आख जाने ते शाम दी थकी हुई सैन जाने बदे हुए हाथ लैके न ते माँ दे चाचा सज्जे पासे आ खड़िए वेख क्या दिया है माँ ए वो शहर है जेंदा नाम वस्ते मदीने मैनू झोलिए चाह के सुनांदी आवें मरहबा है माँ ए तेरा वो पेका शहर हलब तो नहीं आ गया अज़ादारों दी सजियों आइए माँ खब्बे डिठे ते रुनिए ते जवाब निस दिता धी खबियों आइए अज़ादारों मां रुनी ते जवाब नहीं दिता जेड़ा हाजिर बैठे आए निकल वैसे त्रीजी दफा धी सामने आ गई है इंज निके निके हाथ बदे वधा के पैया दिया है मां कै दिन समझ के जवाब नहीं पे देंदी
آئے اماں میرے جو مان مک گئے، میرا جو چاچا غازی ٹر گیا، میرا جو بابا حسین کس گیا۔ عزیزداروں حسین فرمایا ہاں بیٹا میرا پیکا تے تیرا نانکا شہر حلب ای ہوئے۔ عزتدار لوگ بیٹھے ہو، دی حسین دی جڑی ڈھیر ساری زخمی آئی، ماں دروے کیا دی اماں بھاویں اجڑ گئیاں، ہاں تمہیں بادشاہ حسین دی تھی، آئے اماں ہاں تمہیں امام دی تھی، میں دعا منگ دیاں ایک کافلہ اس بازار اچ ویسی جتے تیرے پیکیاں دا گھر ہے، اماں اصغر دی تست دا واسطہ میں نو ابوت وی کھاویں جتے کئے زمانے شہزادی بنتے رہن دیاں ہیں، مرحبا کہیں غم میں چھائے نہ آوے۔ عزیزداروں اصغر دی بہن روایت کریں دن میں ہر بازار ہر موڑ تے ماں دے چہرے تے دید رکھی، او سگدے متاں درد دی وجہ نال اماں ڈسا نہ سگے۔ حسین دی دی روایت کریں دن ساڑے لٹے پور تریجی گلی دا موڑ تبدیل کیتے، میں ماں دے چہرے دے ڈٹھے تا انہی موت دی زردی آئی جی میں 11 محرم کربلا دے میدانا آدھی میں نو پک ہوئے نان کا گھر ہے قریب سامنے آکے آدھی ہیں اماں انہا حویلیاں دے وچوں انہا گھرن دے وچوں تیرا پیکا دروازہ کیڑے بدے ہاتھ ودا کے زخمی بطول دی زخمی نو اشارہ کر کے آدھی او جیڑا وڈا دروازے نہ ہی ہو تیرے نانے عمراؤل کیس دے۔ عزیزداراں جڑا پتہ لگے نا میرا نان کا دروازہ ویک کے پیا دی اماں منگ دعا کوئی اوکھا ویلاوے نا ود سجن ازمائے ویندن۔ آخری بیٹھے عزیزدار تائیں میری دلے سارے ہائے کرو میں قریب کر لوں عزیزداروں ویک کیا دیئے بچڑا بھاویں تا اپنے کان کھانا منگن میں نہیں ہیں بچڑا کربلا 7 محرم دے بعد جو تسییں بھاویں تا اپنے کان پانی منگن میں نہیں دھی حسین دی رنیے لنگراویں آلے ویک کے پیا دیئے ناما نہ اپنے کان کھانا منگ دیاں نہ میں پانی منگ دیاں تے ویندی کیوں ہے حد دا اشارہ کر کے دیئے اپنے کان کائی شے نہیں منگ دی انہا اجڑیاں کان ترائے چادرہ منگن ویندیاں جڑیاں ہر بازار دے ہر موڑ تے بابے دروے کیا دین حسین اکھاں بحال بہنہ رول گئیاں نہیں جڑیاں دین حسین اکھاں بحال بہنہ بازار آ گئیاں۔ عزیزداروں تر پئی حسین دی دھی ختم پہلا وین اللہ جانے کئی مجبوری آئی ہائے کر کے جواب دیوے جتھو قدم چیندی آئی زمین دا رنگ تبدیل ہوئیں دا کہیں غم میں چاہے نہ آوے۔ عزیزداروں لفظ سمجھو تا زندگی درومنے جنت دے مالک دی یتیم دھی چاچا نان کی حویلی دے بند دروازے دے باروں انج بیٹھئے جی میں سوالی باندھن ہاتھ ودا کے پیا دی اللہ آج میں غریبا راہ کیا دی اللہ نان کی حویلی میں سوال لینا عزیزداراں لے جا ہر کہیں سنے جویں مسند تے بیٹھیاں ملکہ حلب سنے اور ونالا انج کہیں نہیں سنیا مسند تو جھڑ پئیے دائیاں دوے کیا دیے دائیاں پتہ کرو دروازے تے کون آئے دائیاں دیے نہائیں ملکہ تینو کہندہ شکے رو کیا دیے لے جا ڈسیں دے مدینیاں میری دی آ گئی ہے آدھی انج لگ دے میرے بوئے تے اصغر دی مائے مرحبا مرحبا جویں تیرے تے عطائیں شرما کے نہ رویں عزیزداراں دائیاں آویں نہ سجے نہ کھبے کوئی نظر نہیں آیا جڑا زمین دوے گے ایک نکی جائی کہہ دینا جڑی ہاتھ ودا کیا دیئے دروازہ کھولو دھی اجڑ کے آگئے جیڑی آدھی دروازہ کھولو دی امداد منگان آگئی
مرحبا مرحبا سونی مکان بیٹھا دیں دیں عزاداراں ایک دائی روندی ہوئی واپس آئیے آدھیے ملکہ اتھے تیری دھیت نہیں کوئی زخمی کہہ دینے رونا لے جڑا کہہ دین دا نام آیا آدھیے جلدی کرو کہہ دین میرے محلے چلایا آدھیے کیوں ملکہ آدھیے جڑن میں وسدی آئیں ایک دے میرے سردار حسین فرمایا یہ ہو سکتا ہے کئی زمانے کوئی کہہ دینا وے آدھی ہو سکتا ہے میرے بوئے تے وہ کہہ دینا وے مرحبا مرحبا شرما کے نرویں میں نوکر بابا عزاداراں دائیاں ٹریاں ہیں اگے اصغر دی بینے کہیں ویلے نان کے در دیوار وے دیئے کہیں ویلے بازار دوے کیا دیا اصغرہ نان کے سونے پہ وسدینی عزاداراں ٹردی اصغر دی قیدن بھین جڑا ملکہ حلب دے سامنے آئیے نانی دے چہرے تے دید پئیے ماں دی شکل نظر آئیے نکا جی ہاتھ ودا کیا دیے نانی قیدن دید سلام عزاداراں جڑا نانی آکے آیا ملکہ دی اللہ مانا کا تو جو نانی سرینی ہے تو کوئی اصغر دی بھین آدھیے تو جنانی سرینی ہے تو کوئی حسین دی مرحبا مرحبا کر تیاری ادھے منٹ بکایا مجلس عزاداراں لے آدھیے سنجاڑ لوٹ پائے گئی ہے عزاداراں ملکہ حلب پیا دیئے بچڑا تیرا لہجہ ڈسائیں دے تو عرب دی وسدیئے آدھیا ملکہ وے کیا دیئے اے ڈسا شہر کیڑے چران دیئے آدھیے محمد مدینہ جنہ مدینہ دنام آیا ملکہ دیئے قیدن بچے مدینہ جرانیے اے ڈسا کدائیں حسین دے ویڑے گئی آویں اور زخم واد گئن ارو کیا دیئے نروا جڑن وسدی آئیں باندی حسین دی جھولیے آدھیے ہون میں لٹی گیا میرے مان مک گئے مرحبا مرحبا کیڑا ماتمی ہاتھے جڑا سارت نہیں آیا عزاداراں جڑا وین آئین ویک پیا دیئے اے ڈسا او سامنے سونے دا پینگا کہندائے ملکہ حلبہ دیئے بسم اللہ اللہ میری دینو اصغر عطا کیتے اے میرے اصغر دا پینگے آدھیے اللہ دناتے اسے اصغر دناتے آنکھیں میں اپنا بھرا سمالواں عزاداراں ملکہ دیئے واسطہ اوکھا دیتے ضرور سما رونا لے اصغر دی بینٹر پئیے برات کوئی نہ کٹیا ہویا سارا اصغر دا سر چاکی آئیے پینگے دے وچ رکھے ملکہ حلبہ دیئے بچی اللہ مان کر اے میرے اصغر دا پینگا تیرے برات تا کٹے ہویا سارے عزاداراں جڑا لہجہ تبدیل ہویا اصغر دے سر پرواز کیتے رو رو کیا دے جھڑکا نہ دے تیری دھیدہ چھوٹا آئیو پتر ہمیں ہو گیا نانی اجے اڑ مدینہ اسارو لگئے ہیں مرحبا مرحبا جیڑا ماتمی ہے جہاں سارتے ہاتھ نہیں رکھیا عزاداراں ملکہ نو پتہ لگیا رو کیا دیئے انتظار کر میں برکہ پایا
آج یہ ہے نانے برکا پا کے کن ویندے ہو آج یہ چانو نار لا کے مدینے آلیہ دے کول تیری آلیہ پھپین واقسا میں دی قیدہ کانتا نہیں دیتی عزاداروں جدہ لفظ آئے آج یہ اتھے مدینے ونجن دی لوڑ نہیں آج یہ میرے نالا بازار چ آلیہ آئیو آئیو یہ گھن نہ بھر جا آئیاں نالے ہن گال وچ رسیاں عظم اللہ وجورنا دو مارچ برمقام چاہ ماڑی علت مجلس ساسی جنوی سید منظور حسین شاہ غلام باز فرید کا زین عباس جھنڈیر مدثر نیاز بہل زوار محمد علی کربلائی ساجد عباس رتن فیاض حسین ساکی سجاد حیدر ماڑی